سورت جہانوں سونی، سورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، سورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، جس تے درود بھیجے آپ رحمان لوگو، سورت جہانوں سونی، سیرت قرآن لوگو، رات معراج والی سلیمان جے بختاں والے،